میں تقریباً 11:40 تک گفتگو کرنی ہے، اس تو پہلے کوئی بندہ کڑی وال نہ ویکھے، انشاءاللہ 11:40 تے دعا کر دیں گے۔ مطمئن بیٹھے ہو سارے بھائی؟ چاول پکایا بھائی؟ ہاں جی ماشاءاللہ، پھر تو موج بن گئی بھائی، روٹی میں نے بھی نہ کھائی ابھی ماشاءاللہ۔ اللہ تعالیٰ سب نو سلامت رکھے۔ میں یقین کرو بہت خوش ہویا اس اتنے مجمع نو دیکھ کے۔ میں نو مولانا سہیل صاحب بھائی مبشر صاحب کہہ رہے سن کہ 60-70 کرنے تھے، لیکن جدو میں تھوڑا ذوق دیکھا تو یقین کرو دلوں دعا نکل رہی کہ ربا جی میں آج کٹھے آنا جنت انج کٹھیا کر دیویں تے سارے مصطفیٰ دا بیان سن رہی ہے۔ جنت مسلمانہ دیئے کنا دیئے؟ مسلمانہ دیئے۔ اور ماڑی جی سبحان اللہ کہو تو قرآن پڑھئے گل شروع کریے درہ بار تک مجمع بولے، بار تک مجمع نہیں بولے درہ بار اللہ مجمع بولے درہ سبحان اللہ۔ اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو، اللہ دی رسی نو مضبوطی نال تھام لو۔ جنہاں نے اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لے آئے او دنیا دی اندر گمراہ نہیں ہو سکدا۔ آؤ میں تانوں دساں اللہ دی رسی کس چیز نو کیا جاندا ہے؟ تیرے میرے پاک نبی نبیاں دے سردار صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر آئے نے، جناب والا صحابہ کرام حلقہ بنا کے بیٹھے نے، میرے تیرے پاک نبی نے فرمایا اے میرے غلاموں الستم تشہدون اللہ الہ الا اللہ وانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ او میرے غلاموں دسو تسی کی کر دے پئے ہو؟ صحابہ کہندے نے سونے اسی اللہ دا قرآن پڑھ دے تے پڑھانے پئے ہاں، اسی اللہ دے قرآن دا مذاکرہ کرنے پئے ہاں، اسی قرآن سکھ دے دے سکھانے پئے آؤ۔ اے گلتے انہوں سمجھانی ہے جنہ دے دلوں وچ اپنے امام دا پیار ہے، جن دے دل وچ جناب والا علماء دی محبت ہے، جڑا قرآن دیاں درسگاواں وچ جاندا ہے، جڑا جا کے کہندا قاری صاحب بچیاں دے راشن دی لوڑ ہوے میں حاضر ہاں، قاری صاحب کسے چیز دی ضرورت ہوے میں حاضر ہاں، اے تے او گل سمجھے گا۔ حضرات محترم تیرے میرے پاک نبی نبیاں دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے غلاموں کی پیا کر دے ہو؟ اے غلام کون نے جناب والا؟ ابو بکر عمر عثمان و حیدر رضی اللہ عنہ مجمعین۔ اے او غلام نے جنہاں نو جناب میرے آقا نے برائے راست قرآن بھی پڑھایا ہے، دین بھی پڑھایا ہے، شریعت بھی سمجھائی ہے۔ میرے آقا نے پوچھیا میرے غلاموں کی کر دے پے ہو؟ صحابہ کرام کہندے نے سونیا اسی اللہ دا قرآن پڑھ دے پے ہاں، اللہ دے قرآن دا مذاکرہ کرنے پے ہاں، قرآن ایک دوجے نو سننا تے سنا دے پئے آؤ، سکھ دے تے سکھان دے پئے آؤ۔ میرے آقا نے فرمایا او میرے غلاموں یاد رکھنا میں او نبیاں جدی زبان تے اللہ نے سچ رکھے آئے، میں او نبیاں جدے سر تے ختم نبوت دا تاج رکھے آئے، میں آخری نبی تے رسول تے پیغمبر بن کے آیا ہوں۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرے غلاموں خوشخبری لے لو، اے جڑا قرآن تسی پڑھ دے تے پڑھان دے پے ہو، اے جڑا قرآن تسی سکھ دے تے سکھان دے پے ہو، اے قرآن ہی اللہ دی رسی ہے، ہوا حبل اللہ، اے قرآن ہی اللہ دی رسی ہے۔ اور میرے نبی نے فرمایا خوشخبری لے لو، اس قرآن دا ایک سرا تواڈے ہاتھ وچ دوسرا سرا رب دے ہاتھ وچ، اس قرآن دا ایک سرا تواڈے ہاتھ وچ دوسرا سرا جناب والا اللہ دے ہاتھ وچ، تاں قرآن رسی کے آگے آئے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا۔ اللہ فرماندے نے اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو۔ رسی کیے جناب والا سورہ الدارمی دی اندر تیرے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان ھذا القرآن حبل اللہ والنور المبین۔ آقا نے فرمایا اے قرآن جناب والا اللہ دی رسی ہے، رسی نال تشبیہ اس وجہ تو دیتی ہے کیونکہ رسی دے نال بندہ اللہ دے نال جڑ جاندا ہے، یعنی جڑا بندہ اللہ دا قرآن پڑھدا ہے، جڑا بندہ اللہ دا قرآن پڑھاندا ہے وہ اللہ دے نال جڑ جاندا ہے۔ ہون سمجھ آئیے کہ جناب والا تہجد دا ویلا دنیا ستی ہوئی ہے، اے تیرے مسجد دا امام بچیاں نو قرآن پڑھاندا ہے، جناب والا رات 10 بجے دا ٹائم ہے، تو بغیر
بغیر نماز پڑھے سو جائیں تیرے مسجد دا امام اللہ دا قرآن پڑھاندا ہے دوپہر بھی اللہ دا قرآن پڑھاندا ہے مغرب تو بعد بھی اللہ دا قرآن پڑھاندا ہے عشاء تو بعد بھی اللہ دا قرآن پڑھاندا ہے ایک قاری صاحب جناب والا معلوم ہویا جڑا قرآن پڑھدا تے پڑھاندا ہے او اللہ دی رسی دے نال جڑیا ہویا ہے تے جڑا اللہ دی رسی نال جڑ جائے رب کعبہ دی قسم ہے اے اللہ دا ولی ہے جڑا اللہ دے نال جڑ جائے جڑا اللہ دی رسی نال جڑ جائے اے اللہ دا ولی ہے تذکرہ قاریان ہندی اندر امام اعظم ابو حنیفہ دا جملہ لکھیا ہویا ہے آپ دا قول لکھیا ہویا ہے آپ کو لو پوچھیا کہ حضرت دسو اللہ دے ولیاں نو کتھے تلاش کریے امام صاحب نے فرمایا قرآن پڑھن والے اللہ دے ولی نے قرآن پڑھان والے اللہ دے ولی نے قرآن سکھن والے اللہ دے ولی نے قرآن سکھان والے اللہ دے ولی نے تے پوچھن والا پوچھ دے حضرت صاحب انہاں وچ تے کرام تے کوئی نہیں آپ نے فرمایا اگر قرآن پڑھن والے اللہ دے ولی نہیں تے پھر دھرتی اتے کوئی بھی اللہ دا ولی نہیں ہے پھر کوئی بھی اللہ دا نیک بندہ نہیں ہے اس لیے میں منت کر کے جاواں گا میرے ویرا میرے ترنم تے توجہ نہیں رکھنی میں تے اپنا درد دل تیرے دل تے لکھنا آیا ہاں میں تے تینوں سبق دینا آیا ہاں آج میری امت میرے جناب والا ملت دا جوان گلی گلی کوچے کوچے بازاراں دے اندر کھڑے ہو کے اپنے امام نو گالاں کڑدا نظر آندا ہے اپنے مولوی نو گالاں کڑدا نظر آندا ہے او میرے ویرا تینوں یہ سبق کنے پڑھا دیتا ہے اللہ دی قسم ہے اگر مولوی اتنے برے ہوندے رب کدی اپنے نبی دا مصلی نہ دیندا اگر اتنے برے ہوندے رب کدی اپنے سونے نبی دا ممبر نہ دیندا انہاں دی عزت تینوں قیامت والے دن پتہ چلنی ہے آؤ میں ایک حدیث پیش کرنا چاہنا ہوں تیرے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو قیامت والا دن ہونا ہے نمازیاں دا گروہ الگ ہو جانا ہے حاجیاں دا گروہ الگ ہو جانا ہے جناب والا نیک لوکاں دا گروہ الگ ہو جانا ہے تے اللہ پاک علماء نو فرمان گے تسی الگ ہو جاؤ تسی الگ ہو جاؤ جناب والا اللہ تعالی انہاں لوکاں نو بلائے گا جنہاں دنیا دے اندر جنہاں دی آنکھاں کوئی نہیں سن نبی نے ہون دی حالت وچ دنیا چ زندگی گزاری اللہ فرمان گے آ جاؤ عرش دی دائیں جانب میری نعمتاں کھا لو میری نعمتاں لٹ لو پھر او لوگ آن گے جنہاں دے جسم تے کوڑ دا مرض لگا ہوئے اللہ فرمان گے تسی بھی عرش دی دائیں جانب آ جاؤ میری نعمتاں کھا لو علماء دی جماعت آ جائے گی علماء آکھن گے ربا اسی تیری رسی نو مضبوطی نال پکڑن والے اسی قرآن نو سینے لان والے اسی قرآن پڑھن والے اسی قرآن پڑھان والے اسی بچیاں تے محنت کر کے الف تلے کے یہ تک قرآن دے الفاظ صحیح کران والے اللہ نبی نیاں نو عزت مل گئی ہے اللہ کوڑیاں نو عزت مل گئی ہے اللہ نمازیاں نو عزت مل گئی ہے اللہ حاجیاں نو عزت مل گئی ہے سخیاں نو مجاہداں نو عزت مل گئی ہے اللہ اسی علماء دی جماعت کدھرے جائیے اللہ رب العالمین فرماون گے اے علماء دی جماعت نمازی کلے جنت وچ گئے نے حاجی کلے جنت وچ گئے نے جناب والا دنیا دے ہر گروہ دا بندہ کلا کلا جنت وچ گئے جماعت تسی میرے قرآن نو سینے لایا میری رسی نو مضبوطی نال پھڑ کے رکھیا اے علماء دی جماعت میں تانوں پیچھے اس وجہ تو رکھیا ہے جیڑے میرے نبی دے امتی میرے سونے نبی دے امتی جنہاں تے جہنم واجب ہو چکی ہوئے گی اللہ فرمان گے علماء دی جماعت تسی کلیاں جنت وچ نہیں جانا اج جس بندے تے تسی ہاتھ رکھ دے جاؤ گے میں رب اونوں وی جنت دیندا جاواں میں انہوں بھی جنت عطا فرماندہ جاواں گا اے علماء دا پروٹوکول جناب والا اس لیے میں تے منت کرنا آیا ہوں میں تے درخواست پیش کرنا آیا ہوں اپنے علماء دی قدر کرنا سکھ لے حضرات محترم تیرے میرے پاک نبی نبیاں دے سردار صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلغو عنی ولو آیا اے میرے یارو اے میرے غلاموں اگر تسی میرے کول ایک آیت
بھی قرآن دی سکھی ہے، ایک حدیث بھی سکھی ہے تے میری امت تک پہنچا دیو۔ اج ساڑیاں الماریاں چ قرآن رکھے آئے، برکت صحابہ دیئے، اج صحابہ دی برکت نو اگے پھیلان والے علماء نے۔ میں حیران ہونا جناب والا، میری مسجد دے اندر ایک جوان آیا آ کے کہندا قاری صاحب میری کسے مولوی پیچھے نماز نہیں ہوندی۔ میں کہ وجہ کی ہے، تیرے دل وچ اتنی علماء دی نفرت کیوں ہے؟ کہن لگا اے علماء سچیاں گلاں نہیں دس دے۔ میں کہ دس تے صحیح سچی گل کی ہے؟ کہندے اللہ دا قرآن سچا، بخاری سچی، مسلم سچی، ترمذی سچی، بہقی سچی، یہ حدیث دیاں کتاباں سچیاں نے، یہ کیوں بیان نہیں کردے؟ کسے کہانیاں کیوں بیان کردے نے؟ میں دسنا چاہنا وا کسے کہانیاں والے اور نے۔ علماء دیوبند نے الحمدللہ ہر میدان دے اندر قرآن دی خدمت بھی کیتی ہے، حدیث دی خدمت بھی کیتی ہے، اور پوری دنیا جان دیے۔ جاؤ مسجد نبوی شریف دے اندر، میں جنوری 2025 گیا عمرے تے، مسجد نبوی دے اندر اگر 500 قاری بیٹھے نے، 480 قاری علماء دیوبند کولو پڑھ کے آئے۔ قرآن دی خدمت اللہ نے لئی ہے تو علماء اہل سنت کو لئی ہے۔ میرے بھائیو اختلاف ہو سکتا ہے، میں مولوی ہے نا، کدے یہ نہ سمجھو کہ مولوی اپنی فیلڈ دی گل کر رہا ہے نا، اختلاف ہو سکتا ہے، غلطی میرے کو ہو سکتی ہے، قاری صاحب کو غلطی ہو سکتی ہے، پر چنگا مقتدی وہی ہے جڑا اپنے امام دے عیباں تے پردے پاوے۔ کئی بیلے ہی سر عام ہی ادھر سلام پھیریا تے مولوی نو چڑکی پلا دیندے نے۔ نہیں میرے بھائی، اگر امام نے 4 رکعتاں دی بجائے 2 پڑھا دیتیاں نے بھول گیا تے اوندے تے فتوی نہ جاڑ، او کلا بھولیا تے پیچھے پوری جماعت بھول گئی ہے، پیچھے پوری جماعت کھڑی، انہاں حکمہ کیوں نہیں دیتا؟ اس لیے میرا بھائیو علماء تے اعتراض نہیں کرنا۔ میں مہمان آنا، میں مہمان ہوندے ناتے اتنی امید لے کے جاواں گے انشاءاللہ آج دی گفتگو جڑی ہے نا، اس گفتگو تے انشاءاللہ پورا مجمع عمل ضرور کرے گا انشاءاللہ۔ اور میں یقین کرو یہ جتنا مجمع ایتھے بیٹھا ہے نا، میں حسن ظن رکھ کے دعا کراں گا سارے واسطے، یا اللہ جنہاں دے دلاں چ اپنے امام دا اپنے مولوی دا پیار ہے نا، یا اللہ جویں حجۃ الوداع دے موقع تے سارے صحابہ موجود سن، میرے آقا نے اس وقت معلمین واسطے علماء واسطے دعاواں کیتیاں نے، یا اللہ انہاں دعاواں چ انہاں نو بھی شامل فرما جڑے اپنے علماء نال پیار فرما دے رہے۔ حضرات محترم، میں عرض کرنا چاہنا ہوں، میرے آقا نے فرمایا بلغو عنی ولو آیاؤ، اے میرے غلاموں جو میرے کولو سنو اگے پہنچا دیو، ایک آیت بھی توڑے تک پہنچے وہ بھی میری امت تک پہنچا دیو۔ جناب والا نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو قرآن دیتا ہے، اے قرآن جناب والا صحابہ لے کے مکے دیاں گلیاں وچوں باہر نکلے، یمن تے شام تے مصر تے عراق تے فلسطین پہنچے، دنیا دے کونے کونے تے اللہ دا قرآن پہنچے، اج ساڑھے تک قرآن پہنچے، محنت صحابہ دیئے۔ حضرات محترم قرآن دی محنت، قرآن نو نشر کرن دی دعوت اے اجے رکی نہیں ہے، چل رہی ہے، علماء بچیاں نو قرآن پڑھا رہے نے۔ ہون جناب والا تھوڑی دیر پہلے 3 ننیاں بیٹیاں نے اللہ دا قرآن آخری سبق سنایا ہے، اللہ دی قسم ہے دل بڑا راضی ہوئے۔ او ماں باپ کتنی عزتاں والے نے جنہ دیاں بیٹیاں نے اللہ دا قرآن پڑھیا ہے، او ماں باپ کتنی عزتاں والے نے جنہ دے بچیاں نے اپنے سینے جو قرآن رکھیا ہے۔ آؤ میں تو آمنہ دے لال دے در تے لے چلنا، تیرے تے میرے پاک نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا، او لوگو جس بندے نے اپنے بچے نو ناظرہ قرآن پڑھایا ہے، جس بندے نے جناب والا اپنے بیٹے نو ناظرہ قرآن پڑھایا ہے، اللہ تعالیٰ ان دے اگلے پچھلے سارے گناہاں نو معاف کر دیں دے۔ آؤ ایک حدیث اور سنانا چاہنا وا، سنن الدارمی دی اندر موجود ہے، تیرے میرے پاک نبیاں دے سردار صلی اللہ علیہ وسلم نے فرمایا، القرآن احب الاللہ من السماوات والارض ومن فیہن۔ حضور نے فرمایا اے قرآن اللہ نو زمینہ تو بھی پیارا ہے، آسمانہ تو بھی پیارا ہے، اور جو کچھ زمینہ تے آسمانہ دے اندر رکھے ہے اللہ نو قرآن پیارا ہے۔ آؤ
میں ایک جملہ عرض کرنا چاہنا وا جدو اللہ نو قرآن زمینہ تے آسمانہ تو پیارا ہے اور جو کچھ زمینہ تے آسمانہ دے اندر رکھے ہے اللہ نو قرآن پیارا ہے پھر مان لینا پینا ہے جناب والا جدو قرآن اللہ نو پیارا ہے او بچہ پھر رب نو کتنا پیارا لگدا ہوئے گا جدے سینے وچ اللہ نے اپنا قرآن رکھ چھوڑے ہے آؤ ایک روایت کنز المعانی دے اندر موجود ہے تیرے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے غلام ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر قرآن پڑھایا کر قرآن نال محبتاں پالے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے سونے اگر میں قرآن پڑھا تے پڑھاواں مینوں ملے گا کہ حضور نے فرمایا ابو ہریرہ اس حالت وچ اگر تیری موت آ گئی تو قرآن پڑھدا سے قرآن پڑھاندا سے میرے آقا نے فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم گواہی دینا وا اگر قرآن پڑھدے پڑھاندے تیری موت آ جائے گی ابو ہریرہ تیری قبر دی زیارت کرن واسطے اللہ دے فرشتے انج آون گے جویں مسلمان خانہ کعبہ ویکھن جاندے جویں مسلمان خانہ کعبہ ویکھن جاندے نے تائیں جناب والا قرآن دی محبت وچ ڈب کے میں اپنا کلام لکھیا ہے میں لکھیا ہے تو قبول کر فیصلہ رحمان دا تو قبول کر فیصلہ رحمان دا اچا شان بڑا حافظ قرآن دا جنہوں نے اپنے علماء نال حافظ قرآن نال پیارو بولے ذرا سبحان اللہ تو مان دا اچا شان بڑا حافظ قرآن دا حافظ قرآن جدو قرآن پڑھے گا اقرأ ورتق ورتل کما کنت ترتل فی الدنیا فإن منزلک عند آخر آیت تقرأها نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو قیامت والے دن حافظ قرآن اللہ فرمائے گا قرآن پڑھدا جاؤ جنت دے درجے چڑھدا جاؤ ایک قیامت والے دن حافظ قرآن الحمد تو شروع کرے گا پہلا پارا دوسرا پارا تیسرا چوتھا پنجواں آخر کا جناب والا من الجنت والناس جدو آخری آیت آئے گی اللہ فرمان گے حافظ قرآن یہ تو آخری آیت پڑھی ہے اندر اپنے درجے گلنے کتنے نے درجیاں دا کوئی حساب ہی نہیں ہے اللہ فرمائے گا او میرے حافظ قرآن قرآن پڑھدا جا میری جنت دے درجے چڑھدا جا قرآن پڑھدا جاؤ جنت دے درجے چڑھدا جاؤ تائیں میں لکھیا ہے حافظ قرآن جدوں قرآن پڑھے گا حافظ قرآن جدوں قرآن پڑھے گا رب دیاں جنتاں دے درجے چڑھے گا رب دیاں میں مجبور نہیں کرنا سبحان اللہ تے دل آوے تے کہہ نہیں آندہ تے سن تقریر جناب والا اللہ فرمائے گا حافظ قرآن ہوئے جنت دے درجے چڑھے گا وہی نقشہ میں بیان کیتا ہے حافظ قرآن جدوں قرآن پڑھے گا رب دیاں جنتاں دے درجے چڑھے گا اے مقام ویکھو اے مقام ویکھو حامل قرآن اے مقام ویکھو حامل قرآن دا اچا شان بڑا حافظ قرآن دا میں اپنے بزرگانوں گواہ بنا کے ایک شعر سنانا چاہنا وا میں یقین تے گمان رکھنا وا او پل پنڈ دے تمام سنی مسلمان اپنے امام نال بھی پیار کر دینے اپنے مولوی نال بھی پیار کر دینے اپنے قاری صاحب نال بھی پیار کر دینے ہو سکتا ہے میں توانوں سامنے رکھ کے اے شعر لکھے توجہ رکھنی ہے علماء کرام نال محبتاں جو رکھے گا علماء کرام نال توجہ رکھنی شعر بڑا بڑا شعر ضائع نہ ہوئے علماء کرام نال محبتاں جو رکھے گا علماء کرام نال محبتاں جو رکھے گا رب دیاں نعمتاں دے ذائقے او چکھے گا
रब दियां नेमतां दे ज़ायके ओ चखेगा बेड़ा पार होने ओए बेड़ा पार होने ऐसे इंसान दा उच्चा शान बड़ा हाफिज कुरान दा ए शेर उन्हां दे नावे जिन्हां दियां बेटियां ने कुरान पढ़िया है जिन्हां दे बच्चियां ने कुरान पढ़िया है अपने बच्चियां नो जो हाफिज बनावेगा अपने बच्चियां नो जो हाफिज बनावेगा हशर च रब ओनू ताज पहनावेगा हशर च रब ओनू ताज पहनावेगा ए फरमान लोगो ए फरमान लोगो नबियां दे सुल्तान दा उच्चा शान बड़ा हाफिज कुरान दा इस कलाम दा आखिरी शेर अगर मजमा ना बोलिया दिल विच दुख लेके जावांगा जिदे दिल विच अहले बैत दा प्यार है जिदे दिल विच सहाबा दा प्यार है सहाबा दी मुहब्बत विच डुब के एक बंदा नारा लाएगा पूरा मजमा जवाब देगा जो तवज्जो ना सुनना है बिलाल कुरान सोने मदनी ते आया है कुरान किदे ते नाज़िल होया है बोलो कुरान किदे ते नाज़िल होया है सोने नबी दे नाम लाओ हजरत मुहम्मद कुरान किदे ते नाज़िल होया आमिना दे सारे बोलो किदे ते नाज़िल होया है आमिना दे लाल थे ओ जरा मंजर देखना कैसा अजीब है बिलाल कुरान सोने मदनी ते आया है मैं यकीन रखना पूरा मजमा सुनिया दा बैठा है तमाम साहबा अहले बैत नाल प्यार करने वाले बैठे ने मैं पहले अर्ज कीता है लमारी च कुरान रखा साहबा दी मैंने तवज्जो रखना बिलाल कुरान सोने मदनी ते आया है बिलाल कुरान सोने मदनी ते आया है कर महफूज प्यारे सहाबा ने भी खाया जिंदाबाद जिंदाबाद जज़ाकल्लाह माशाअल्लाह माशाअल्लाह जिंदाबाद मुआविया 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 माशाल्लाह अल्लाह तोने ऐसे साल मदीने ले जाए फिर सुनो बिलाल कुरान मौलाना सोहेल साहब थोड़ी ख्वाहिश तो मैं कलाम पढ़ रहा तुसी लेट आए कोई गल नहीं बिलाल कुरान सोने मदनी ते आया है बिलाल कुरान सोने मदनी ते आया है कर महफूज प्यारे सहाबा ने विखाया है हाँ गुलाम मैं हाँ गुलाम असा हाँ गुलाम मैं हाँ गुलाम में हर कातिबे कुरान दा उच्चा शान बड़ा हाफिज कुरान दा 14 मिनट बाकी ने मैं तेजी नाल अपनी गुफ्तगू नूं मुकम्मल करना है हज़रात मोहतरम गल ते कुरान दी है ना कुरान भी शान वाला कुरान पढ़ने वाले भी शान वाले कुरान लिखने वाले भी शान वाले कोई जनाबे वाला बंद कमरे विच बैठ के भौंकदा रहे कोई जनाबे वाला अपने ते जनाबे वाला अपने स्टूडेंट दी ईमान दा बेड़ा गर्क करदा रहे ते मैं ते हिदायत दी दुआ कर सकना वा अल्लाह दी कसम है जदों आयतुल कुर्सी नाज़िल होई है मेरे आका ने फरमाया मेरे यार मुआविया आजा आयतुल कुर्सी मैं तेथों लिखवानी है मैं तेथों लिखवानी है कुरान सहाबा ने लिखे है ये जनाबे वाला बंद कमरे विच बह के मेरे शेख मेरे मुरब्बी जिन्हां दे कदमां विच बह के मैं 9 साल कुरान पढ़िया हदीस पढ़ी मुफ्ती हसन साहिब दामद जिल्लो अल्लाह ताला उन्हां दी उम्र दराज फरमाए उन्हां दा साया ता देर साडे सरां ते कायम व दायम रवे मेरे शेख अक्सर फरमांदे सन बेटा इंटरनेट ते हर मौलवी सुनने वाला नहीं होंदा इन्हां जवानां नूं मैं किवें दर्द दिल सुनावां जेड़े जनाबे
والا انٹرنیٹ تے انج انگلیاں چلا کے جڑا مولوی آ جائے ان دا سوال اٹھا کے اپنے مولوی کو لوا کے پوچھ دینے میں تے تینوں اے عقیدہ تے نظریاں دے کے جانا چاہنا وا اللہ دی قسم ہے انہاں علماء کرام کو پوچھو انہاں بزرگوں کو پوچھو پورا قرآن کھول کے ویکھ لو اللہ نے جتھے بھی فرمایا یا ایھا الذین آمنو میں موضوع تو باہر نہیں نکلیا میں تے اٹیچ دسن لگا وا اللہ نے فرمایا یا ایھا الذین آمنو اس آمنو تو مراد میں تے تو نہیں ہاں اس آمنو تو مراد صدیق اکبر فاروق اعظم عثمان و حیدر معاویہ نبی دی کل آل تے نبی دی جماعت پھر میں کہہ دینا چاہنا وا جویں رب آپ بھی پاک ہے جبریل بھی پاک ہے قرآن بھی پاک ہے نبی دی ذات بھی پاک ہے نبی دی جماعت بھی پاک جناب والا عقیدہ لے جاؤ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے سارے غلام ہی سچے نے میرے ویر نے لارا لایا تے میں تانگل کیتی ہے قرآن ساڑے تک پہنچان والے ہونے آؤ جدو میرے آقا نے فرمایا بلغو عنی ولو آیا میرے غلاموں میرے کو ایک آیت بھی لو تے اگے پہنچا دو صحابہ اکرام نکل گئے جناب والا نہ بچیاں دی پرواہ نہ بیوی دی پرواہ نہ جناب والا کھجور دے باغاں دی پرواہ صحابہ اللہ دا قرآن لے کے نکل گئے کوئی مصر نکل گیا کوئی عراق نکل گیا کوئی فلسطین چلا گیا کوئی افغانستان آ گیا کوئی پاکستان دی سرزمین تے آ گیا ہے صحابہ جائیداداں کمان نہیں آئے سن اللہ دی رسی نو دنیا تک پہنچان آئے سن اللہ دا قرآن دنیا دے کونے کونے تے پہنچان آئے سن آؤ جناب والا کنج قرآن پہنچایا ہے او مصعب ابن عمیر میں نو یاد آ گئے جناب والا جڑے 200 درہم دا جوڑا بدل دے سن جن جڑے آلہ تو آلہ خوشبوان لان دے سن جیسے گلی جو گدر جان دے لوگ کہندے مصعب بن عمیر گدرے آئے پر جدو اللہ دی رسی نو پکڑے آئے نبی دا دامن پکڑے آئے لباس بھی اتار لیا گیا ہے دولت بھی کھولی گئی ہے مصعب بن عمیر نو اکو گل کیتی جان دی مصعب اگر تو 200 درہم دے نویں جوڑے پانا چاہنا ہے اللہ تو اللہ خوشبوان لانا چاہنا ہے آمینہ دے لال دا دامن چھوڑ دے قرآن دی جناب والا رسی نو چھوڑ دے مصعب عمیر کہندے نے تسی میں نو جوڑیاں دے تانے دین دے ہو تسی میں نو خوشبوواں دے تانے دین دے ہو مصعب دی جان جا سکدی ہے قرآن نہیں چھڑ سکدا جان جا سکدی ہے قرآن نہیں چھڑ سکدا آؤ خباب بن ارت رضی اللہ عنہ جنہاں نو تفتیرے تے لٹایا جاندا اگ دے انگاریاں تے لٹایا جاندا اکو گل کیتی جاندی ہے خباب قرآن دی گل نہ کریا کر اپنے نبی دی گل نہ کریا کر تے جناب والا خباب کہندے نے کی کرو گے مار لو گے مار دیو جانو چمڑی ادھیڑ دیو قرآن نہیں چھڑ سکدا نبی دا دامن نہیں چھڑ سکدا آؤ ذرا اگے میں درج کرنا چاہنا وا سلسلہ رکیا نہیں ہے آؤ شاملی دے میدان دے اندر تنو میرے اکابر نظر آن گے انگریز نے زور لایا قرآن بند کر دیو الماریاں چو کٹ کے قرآن نو جلا دیتا گیا ہے شہید کیتا گیا ہے لیکن میرے اکابر میں توڑے قدمہ تے اپنے بچیاں نو وار دیا انہاں نو جڑا جناب والا تعصب دیا نو کتار کے پڑے گا اللہ دی قسم منن تے مجبور ہو جائے گا صحابہ دا بچھڑیا ہویا قافلہ ہے شاملی دے میدان دے اندر جناب والا جدو انگریز نے دھاوا بولے آئے علماء نو شہید کیتا گیا 13,000 علماء دی اللہ شاد رختہ تے لٹکائیاں گئیاں میں نو دسو تے سی جرم کی سی اکو گل سی جناب والا وہ قرآن دی گل کر دے سن انگریز کہندہ نہیں نہیں میرا قانون چلے گا علماء نے کہا نہیں نہیں اللہ دے قرآن دا قانون چلے گا محمد مصطفیٰ دا قانون چلے گا انہوں نے بیویاں نو بیوہ کروا لیا بچیاں نو یتیم کروا لیا مگر قرآن نو نہیں چھوڑیا اسیر مالٹا شیخ الہند مولانا محمود الحسن دیوبندی رحمہ اللہ جناب والا جدو رہاؤ کے دارالعلوم دیوبند پہنچے بڑا وڈا جلسہ رکھیا گیا اوتے حکیم الامت بھی موجود نے اوتے حضرت مدنی بھی موجود نے اوتے حضرت انور شاہ کشمیری بھی موجود نے وڈے وڈے اکابر موجود نے جدو شیخ الہندی واری آئی آپ نے فرمایا لوگو میری 80 سال عمر ہو گئی ہے داڑھی بھی چٹی ہو گئی سر دے وال بھی چٹے ہو گئے نے
میں جناب والا کال کٹھڑیاں دے اندر اللہ دے قرآن پڑھے آئے وہ لوگو آج میں ایسی گل کہنا چاہنا ہوا جدو میں دنیا نو وینا مسلمانوں نو وینا مسلمان پستی دی جانب جا رہے نے مولانا شیخ الہند رحمہ اللہ فرمان لگے دو گلاں ایسیاں نے جنہاں دی وجہ تو اج امت محمدیہ پیچھے رہ گئی لوکاں دے کان کھڑے ہو گئے پورے مجمع تے سکتہ تاری ہو گیا اے 80 سالہ بوڑھا شخص اے شیخ الحدیث جنہیں جناب والا کال کوٹھڑیاں دے اندر بھی اللہ دی رسی نو تھامے رکھے آئے اے کی کہنا چاہتا ہے شیخ الہند رحمہ اللہ نے فرمایا لوگو اگر انگریز تے فتح پانا چاہتے ہو اگر پوری دنیا تے راج کرنا چاہتے ہو اللہ دے قرآن نو سینے لا لو اللہ دے قرآن سینے لا لو لاؤ گے قرآن سینے کی خیال ہے جس غلاف مولانا حضرت جی جس غلاف قرآن لپیٹے ہے انہوں چوم دے ہو نا اچھا جس تپائی تے قرآن رکھے ہے اس تپائی دا ادب کر دے ہو تے جدے سینے جو قرآن رکھے ہے ذرا غور تے کرنا میرے ویر جدے سینے جو قرآن رکھے ہے اچھا میں ایک جگہ تے جملہ بولا تے جلسے تو بعد ایک نوجوان میرے گلے لگا تو رون لگ گیا میں کہ بھائی کی گل ہے کہندا قاری صاحب میں اپنے قاری صاحب نو اپنے امام نو بڑیاں گالاں کڈدا سا مگر اج توبہ کر لئیے غلاف دی عزت کرنے آ تپائی دی عزت کرنے آ جڑا نبی دے ممبر تے بیٹھا ہے نبی دے مصلی تے بیٹھا ہے جدے سینے جو قرآن محفوظ ہے اون دی عزت کیوں نہ کریے آج تو بعد میں اپنے قاری صاحب نو گالاں نہیں کڈنیاں بلکہ اون دا کول معافی مانگ کے اون دی خدمت کریا کراں گا لوگ انج بھی توبہ کر دیں لوگ انج بھی راہ راست آندے ہیں میرے بھائیوں میں پہلے عرض کیتا ہے اختلاف ہو سکتا ہے غلطی قاری صاحب کو ہو سکتی کوئی فرشتہ نہیں انسان ہے جس طرح سفید کپڑے تے ماڑا جو نقطہ لگا ہوئے نظر آ جاندا ہے مولوی دی جو تشبیہ ہے نا مولوی سفید کپڑے دے معنی دے مولوی تے ماڑا جو کوئی داغ لگ جائے تو فوراً نظر آندا ہے میں منت ہی کراں گا میرے بھائی اگر کوئی غلطی اپنے قاری صاحب کو ہو جائے نا تے انہوں معاف کر دیا کر اللہ دی رضا واسطے یہی سوچ رہا کریا جو مرضی ہے پھر بھی نبی دے مصلی دا وارث ہے نبی دے مصلی دا بولو نبی دے مصلی دا 5 منٹ باقی نے میں اپنی بات کمپلیٹ کر رہا ہوں نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو بلغو عنی ولو آیا جو میرے کو سنو اگے پہنچا دیو صحابہ نے جناب والا پہنچا بندہ قدا کر دیتا ہے صحابہ نے اس طرح پہنچایا ہے جدو حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ تلوار لے کے نکلے جناب والا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نو شہید کرنے واسطے حضرت حذیفہ ملے فرمایا عمر کدھر دا ارادہ ہے واقعہ پہلے کئی دفعہ سن چکے ہو میں تے خلاصہ عرض کرنا ہے حضرت عمر نے فرمایا میں صاحب قرآن نو ختم کرن چلے معاذ اللہ حضرت حذیفہ کہندے نے اے عمر تیرے گھر بھی اللہ دا قرآن پہنچ گیا ہے تیرے بہنوئی بھی قرآن پڑھ دینے تیری ہمشیرہ بھی قرآن پڑھ دیاں نے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ گھر آئے نے آ کے اپنی ہمشیرہ نو مارنا شروع کر دیتا ہے اپنے بہنوں نو مارنا شروع کر دیتا ہے انہاں نے ایک جملہ بولے عمر مار مار تھک جائیں گا جتنی مرضی سزا دے لے اسی اللہ دی رسی نو نہیں چھوڑ سکتے اسی اللہ دا قرآن نہیں چھوڑ سکتے پھر عمر ابن خطاب رضی اللہ عنہ کہندے نے ذرا مینوں بھی قرآن سناؤ نا کیسا قرآن ہے ہمشیرہ کہندی جاؤ پہلے غسل کر کے آؤ عمر غسل کر کے آئے نے ہمشیرہ نے قرآن پڑھنا شروع کیتا ہے حضرت عمر دیاں آنکھوں وچوں ہنجو نکل آئے داڑھی تار ہو گئی کہن لگی نہیں ہمشیرہ مینوں جلدی کرو آمینہ دے لال دی بارگاہ دے اندر لے چلو میں دا کلمہ پڑھنا چاہنا ہوا میں عمر دا دل گواہی دے رہا ہے اے قرآن ایڈا سونا ہے جدے تے نازل ہویا ہے محمد کڈا سونا ہونا ہے وہ کتنا پیارا ہونا ہے ہون عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آ رہے نے جناب والا منظر کیے صحابہ کرام کھڑے نے تلواراں نے ہتھ وچ حضرت عمر نو آندیا ویکھیا صحابہ نے تلواراں کڈ لئیاں میرے نبی نے انج فرمایا ہوئے گا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا
عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے جو میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا اور میرے نبی نے فرمایا تلواراں نیام وچ پالو آقا فرماندے نے وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلا سا نہیں لگتا کرو نا شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا خدا کا انتخاب آیا عمر دیا ندنا جھکیاں ہویاں نے میرے آقا دے سامنے کھڑے نے حضور نے فرمایا عمر کیویں آیا ہے عمر ابن خطاب دی آنکھاں وچوں انجونے رو کے کہندے نے سونیا پہلے سر لین آیا سا ہن سر دین آیا وا سونیا جلدی کرو کلمہ پڑھا کے مسلمان کرو میرے آقا نے کلمہ پڑھایا ہے لیکن آقا نے پوچھا وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے عمر کہندا ہے سنی میں نے بہن سے وہ سنی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا جو لے کر تو کتاب آیا عمر ابن خطاب رضی اللہ عنہ نے اللہ دی رسی نو تھام لے آئے نبی دا دامن تھام لے آئے ادھروں کلمہ پڑھے آئے ادھروں صحابہ نے نعرہ لایا نعرہ تکبیر بولو تقریر مکن لگی نعرہ تکبیر اے صحابہ نے نعرہ لایا ہے ادھروں نعرہ مکے آئے او دو فرشتیاں نا سردار جبریل آکے کہندے سونیا اے سونے محمد صلی اللہ علیہ وسلم سونیا زمین تے تسی خوش ہو رہے ہو عمر دے ایمان لے آنتے آسمانہ تے اسی خوش ہو رہے اللہ پاک بارگاہ چ دعا ہے اللہ تعالیٰ میری حاضری اور تواڈا ایتھے آنا اپنی بارگاہ چ قبول فرمائے ٹائم اتے تو نہیں ہویا بھائی سیکنڈ چلے گئے میں ان دی معذرت کر لینا اچھا جی اللہ تعالیٰ قبول فرمائے پورے مجمع چو میں تین نوجوان ایسے چاہیے نے جڑے اتھے بہ کے وعدہ کر لین کہ آج تو بعد داڑھی شیو نہیں کرواؤں تین میں چندہ نہیں منگیا کیا نام ہے جی محمد شاہد تاجدار ختم نبوت میرے آن دا مقصد پورا ہو گیا جی کیا ابو ذر ماشاءاللہ کیا بات ہے دو ایک نوجوان اور کھڑا ہو جائے محمد اسامہ ماشاءاللہ اللہ تعالیٰ قبول فرمائے اور بھی کوئی کھڑا ہونا چاہتا ہو جائے مولانا حضرت جی ماشاءاللہ بیٹھ جائے ایک منٹ کھڑے ہو جائے سونے لگ رہے ہیں اچھا ربیع الاول اگے آ رہے ہیں بولنا بیٹھے شان مصطفیٰ دا موضوع ہوندا تے گل آ جاندی لیکن میں عرض کر دینا داڑھی مرد دی پہچان ہے داڑھی کدی بھی بری نہیں لگدی سونی لگدی ہے اللہ نے اپنے نبی نو بے عیب بنایا ہے تے اللہ نے اپنے نبی نو داڑھی دے کے دس چھڑیا لوگو جب میں سونے محمد نو داڑھی دے سکدا تے پھر سمجھ لو رب نو داڑھی نال کنا پیار ہے اس لیے داڑھی والے نال پیار بھی کرنا ہے کرو گے سارے انشاءاللہ تہاڈی انشاءاللہ داسی واڑی کرنا کرو گے نا انشاءاللہ اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے
اللہ تعالیٰ عمل دے توفیق عطا فرمائے۔ دوران گفتگو کی ایسا جملہ، کوئی ایسی بات جڑی اللہ دی ناراضگی دی باعث بنی، میں اللہ دے حضور معافی دا طلبگار ہاں۔ اللہ تعالیٰ میری تہاڈی حاضری اپنی بارگاہ چ قبول فرمائے۔ اللہ تعالیٰ مولانا سہیل معاویہ صاحب دی محنت نو قبول فرمائے۔ جتنے علماء بیٹھے نے اللہ تعالیٰ انہاں دے اداریاں نو بھی دین دگنی رات چوگنی ترقی عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔